الیکشن کمیشن دا اپریل یا مئی اچ پنجاب تے کے پی اچ الیکشن کران تے غور۔ الیکشن کمیشن آف پاکستان دا اجلاس جمعرات نوں ہویا، جس اچ سپریم کورٹ دے فیصلے توں بعد معاملے تے غور کیتا گیا، تاہم کوئی فیصلہ نہ ہو سکیا۔ ہن اجلاس اک مرتبہ فیر جمعے نوں ہوئے گا تے کوئی فیصلہ کیتا جائے گا۔ باخبر ذرائع دا کہنا ہے کہ کمیشن دی رائے بہت واضح سی کہ سپریم کورٹ دے فیصلے تے عمل کرنا ہوئے گا تے صدر مملکت نوں پنجاب اچ تاریخ دسنا ہوئے گی، جد کہ کے پی اچ الیکشن لئی گورنر توں مشاورت کرنا ہوئے گی۔ ذرائع دا کہنا ہے کہ انتخابات اسمبلیاں نوں تحلیل دے 90 دن اچ ممکن نہیں ہون گے، جد کہ صدر مملکت تے گورنر کے پی دی جانب توں تاریخ دا اعلان ہون دے 54 دن اچ وی نہیں ہون گے۔ کہیا جا رہیا ہے کہ ممکنہ طور تے کمیشن رمضان تے عید توں بعد تاریخ دی تجویز پیش کر سکدا ہے۔ کہیا جاندا ہے کہ تاریخ دی آپشنز اپریل دے آخری ہفتے یا مئی دے اول اچ ہون گے، جد کہ ذرائع توں ایہہ پچھیا گیا ہے کہ وفاقی تے صوبائی سطح تے جن اداراں نے کمیشن دی معاونت تے ہچکچاہٹ دکھائی سی، کی ہن اوہ معاونت لئی تیار نیں؟ تے ایہناں ذرائع دا کہنا سی کہ سٹیک ہولڈرز دے نال رابطے دا مرحلہ دونوں صوبیاں اچ الیکشن دی تاریخ دے اعلان توں بعد ہوئے گا۔ یوٹیلٹی سٹورز تے مختلف اشیاء دی قیمتاں اچ اضافہ۔ یوٹیلٹی سٹورز تے قیمتاں اچ اضافے دا اطلاق فوری طور تے ہوئے گا تے ایس سلسلے اچ نوٹیفکیشن وی جاری کر دتا گیا۔ وزیر اعظم پیکج دے تحت یوٹیلٹی سٹورز تے گھی 115 روپے فی کلو مہنگا۔ نوٹیفکیشن دے مطابق 1 لیٹر دودھ دا پیکٹ 30 روپے تک مہنگا کر دتا گیا ہے، جس دی قیمت 217 روپے توں بڑھ کے 247 روپے تک ہو گئی ہے۔ چائے دا 900 گرام دا پیکٹ 250 روپے اضافے توں بعد 1490 روپے دا ودھ کے 1740 روپے تک چلا گیا۔ نوٹیفکیشن دے مطابق 900 گرام کریم دی قیمت اچ 20 روپے اضافے ہو گیا۔ 1000 ایم ایل جوس دی قیمت 10 روپے ودھ گئی ہے۔ برطانیہ دی مثالاں تے خود عدالت دا احترام نہیں کردے، جج دے عمران خان دے نام لئے بغیر ریمارکس۔ کیس دی سماعت دے دوران انسداد دہشت گردی دی عدالت دے جج نے عمران خان دا نام لتے بغیر ریمارکس دتے نیں کہ ایس دن آئے سی تے اوہ نال 2500 بندہ وی کمرہ عدالت اچ لے آئے سی۔ نام انصاف تے رکھا ہویا ہے تے عدالت اچ زندہ باد تے مردہ باد دے نعرے لاندے رہندے نیں۔ جج نے اپنے ریمارکس اچ کہیا ہے کہ برطانیہ دی مثالاں دیندے نیں تے خود عدالت دا احترام نہیں کردے۔ عدالتی پیشی دے دوران عدالت دا احترام نہیں کیتا گیا سی۔ اپنے نال غنڈے تے بدمعاش وی کمرہ عدالت اچ لے آئے سی۔ 1 سال دی پیشی تے آئے سی تے اپنے نال 2 سال دی پیشیاں کر کے چلے گئے۔ اے ٹی سی دے جج نے مزید کہیا ہے کہ ہن 1 سال مزید مینوں عدالتی سماعتاں اچ مصروف رکھن گے۔ میرے کول ایس معاملے دی تمام سی سی ٹی وی فوٹیج وی موجود ہے۔ واضح رہے کہ جوڈیشل کمپلیکس اچ توڑ پھوڑ دے باعث عمران خان دے خلاف تھانہ رمنہ اچ مقدمہ درج ہویا سی۔ عمران خان گزشتہ دنوں جوڈیشل کمپلیکس دی عدالت اچ پیش ہوئے، جتھے پی ٹی I کارکنان نے بڑی تعداد اچ موجود سی، جد کہ اس دوران بعض کارکنان دی جانب توں توڑ پھوڑ وی کیتی گئی سی۔ فرح گوگی، بہن مسرت تے شوہر دی بیرون ملک کئی کمپنیاں۔ اسلام آباد۔ جس وقت سابق وزیر اعظم عمران خان بیرون ملک مقیم پاکستانیاں نوں کہہ رہے سی کہ پاکستان اچ سرمایہ کاری کرو، اس وقت عمران خان دی اہلیہ دی دوست فرحت شہزادی عرف فرح گوگی تے ایہناں دا خاندان بیرون ممالک اچ اپنا کاروبار چمکان تے لگیا ہویا سی تے برطانیہ اچ نئی کمپنیاں قائم کیتیاں جا رہیاں سن۔ عمران خان دی حکومت اچ فرحت شہزادی نے 2019 توں 2021 دے درمیان برطانیہ اچ چار ریئل اسٹیٹ کمپنیاں قائم کیتیاں، جیہدے اچ اک کمپنی ایس دی تے ایہناں دے شوہر دے ناں، جد کہ تن ایہناں دی بہن دے ناں سن۔ مجموعی طور تے ویکھو تے فرح دی بہن مسرت خان دے نام تے برطانیہ اچ چھ دے قریب کمپنیاں قائم نیں۔ فرح گوگی تے ایہناں دے شوہر احسن اقبال جمیل تے کرپشن دے سنگین الزامات نیں تے ایہہ لوک فی الوقت بیرون ملک قیام پذیر نیں، لیکن عمران خان سمجھدے نیں کہ ایہہ سب سیاسی بنیاداں تے انتقام دی چال اے۔ عمران خان نے پریس کانفرنس اچ فرح گوگی دا دفاع کیتا۔ ایف آئی اے نے منی لانڈرنگ دا اک کیس فرح گوگی تے قائم کیتا تے ایجنسی انٹرپول دے ذریعے فرح گوگی نوں پاکستان لان دی تیاریاں اچ مصروف اے۔ عمران خان دی طرح اگر مینوں وی انصاف ملا ہوندا تے ملک اج ہوا اچ اڑ رہیا ہوندا۔ لندن اچ نواز شریف نے صحافیاں نال غیر رسمی گفتگو کیتی۔ اس موقع تے اک صحافی نے ایہناں توں سوال کیتا کہ جس طرح عمران خان نوں عدالت اچ انصاف مل رہیا اے، اس دا ادھا وی اگر تہانوں 2017 اچ مل جاندا تے کی حالات ہوندے؟ صحافی دے اس سوال دے جواب اچ نواز شریف نے کہیا اے کہ عمران خان دی طرح اگر مینوں وی انصاف ملدا تے اج ملک ہوا اچ اڑ رہیا ہوندا، مطلب ترقی کر رہیا ہوندا، بہت خوشحال ہوندا۔ واضح رہے کہ گزشتہ روز مسلم لیگ نون دی رہنما مریم نواز نے سابق وزیر اعظم عمران خان نوں اک بار فیر آڑے ہتھوں لیا۔ مریم نواز دا کہنا سی کہ عمران خان دی بے رحم لوٹ مار، نااہلی، غلط ترجیحات، I am F دے نال ظالمانہ معاہدے تے ایس دی خلاف ورزی نے اس ملک نوں بدمعاشی، بدحالی اچ گرا دتا اے۔ ایہناں نے سوشل میڈیا تے عمران خان نوں مخاطب کردے ہوئے کہیا اے کہ ڈھٹھائی ویکھو، اوہ لوک جو تہاڈی ایس گندگی نوں ختم کر رہے نیں، تسیں اپنا گند اوہناں دے سر ڈال رہے ہو، چپ کر کے بہہ جاؤ۔